اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند سلوان الحمدللہ والذی خلقنا فی امت الذی فَأَزَا رُتْبَهُ إِلَىٰ قَابَ قَوْسَيْنِ اُچی سلوان وَأَكْرَمَنَا بِوِلَایَةِ وَسِيِّ الَّذِي رُدَّتْ لَهُ الشَّمْسَ مَرَّتَيْنِ نَارَئِ حیدری جنہ یا علی آنکھیں صدا آباد رہیں وشرفنا بحب السیدہ ام السبتین التي فضلت على نساء العالمین اکھی بند کر کے سلوان وَجَعَلْنَا مِنَ الْبَاقِينَ عَلَى مَصَائِبِ الْحَسَنِ وَالْحُسَيْنِ وَتِسْعَةٍ مِّن ذُرِّيَّةِ الْحُسَيْنِ مظلوم حسین بے وطن حسین مسافر حسین اللہ راسی حسین غریب حسین میں نہ کرنا لاکھ ویری پڑھا کہیں دا تعارف کرواونا ہوئے نا دسنا پاؤندا ہے اس دا اتنا رقبہ ہے اس دے پتر آسٹریلیا انگلینڈ پڑھ دین اس دا اتنا بینک بیلنس ہے جدا حسین دا تعارف کرواونا ہوئے آکھنا پاؤندا ہے غریب حسین مظلوم حسین بے وطن حسین مسافر حسین اللہ راسی حسین غریب حسین میں صدقے ہو جاؤں اگر اجازت دے ہو تو دسا چھوڑا غریب آدھے کہنوین ایک دستور جڑے چٹھیاں داڑیاں لے بیٹھے ہو دھیاں لے پیو کوئی دور دی وسدی دھیاوے جدا پہ کے شہار وچالے کوئی ویر ہوئے اندہ شہر دے بہروں کر دائے اس تک میرا سید جو ہو میں نوکر ہوں بابا چھلا جوانی رج باڑے بابا انہیں دستور ہے نا کوئی دور دی وسدی دھیاوے جداں پہ کے شہر وچالے کوئی ویر ہوئے اندہ شہر دے بہروں کر دائے اس تک ایکو سلو کر تھوڑا ہن جڑے روندے پئے ہو عباس دی قبر تو ڈٹھے علی دی تھی بھی یاد یہ کہ ہویا او جے میں اجڑ کی آئیاں میرا ڈھال گیا باخت اقبالے ناراض نہ ہو میں ٹر دیا پہلے ویکھ پیران دا ناراض نہ ہو میں ٹر دیا پہلے ویکھ پیران دا کیا بات
میں ویدہ پیاں اجا تائیں کئی بندیاں دی اکھی خشکن سوچیں دے بیٹھن ہو سکتا ہے میں سمجھا نہیں سکیا کہڑے ٹائم دا بند پہ پڑھنا جابر دے والا اچ دھوڑ گربان چاک قبر تے متھا مار گیا دے علی دیاں دھیاں دا سہارا میڈا سلام تھوڑے بندے آئے کی تھی قبر چو جواب علیکہ السلام جابر کیوں ودرون جابر آدھے میں انہانو ودرونا جڑے آپ ہی ودرون دین غازی آدھے تعارف کرواویں ہو جابر آدھے میں تعارف کروائے ملا وڈا سردار حسین چھوٹا عباس مولا تیلے نام چاون دی ڈھیلائی پردے دار ہے جو ایک بی بی اچھا وین کر کے آدھی آئی تیرے لہڑ دے بعد میری چادر لہ گئی ہے غازی آدھے کیوں رونا ہے ماتم کر کے آدھے اس بی بی دا لہجہ تے تیرا لہجہ پسے چرل دے غازی آدھے ونج معافی مانگ میری مرشد آدھی والائی کیا بات جابر دوڑ دان دے قدمت اتلا کے آدھے میں معافی مانگدا میں سنجاتا نہیں چاچا پی آدھے اپنی پھپھی دا محمل میری قبر تے گن سید آدھے میری پھپھی میرے بچوں ایک کافلے دی سالار میں صلاح کرے نہ آئے پھپھی دے گول وط واپس والے جابر آدھے دسا پھپھی کیڑا حکم کی دئی گالج بائی پاک آدھے جابر کو آنکھے بیمار مل میرے پور دیئے کیڑی منشا اسا پیدل ٹر کے دیکھنیے اکبر دے کسان اے بندہ امیر ہے جائے ہائی نہیں کی تھی ہاں میرا بہرمہ مولا پرسہ قبول فرما جابر کو آنکھیں بیمار ملا میرے پور دیئے من جا اسا پیدل ٹر کے دیکھنیے اکبر دے کسان جت پھل برچھی دا چھکیا بہو آکھا چان میں صدقے جائیں دے پیو دے پہنچن تو پہلے آئی لاش تے آؤں کائنات تھوڑے آنسو قبول فرمائے سوائے غم حسین دے مولتن اور غم تو محفوظ صدیاں ہو گئیں اے ذکر رہنے نہ تساں ہو سو نہ اساں ہو سو اے ذکر ہو سی سننا لے ٹر گئے پڑھنا لے ٹر گئے اے ذکر انہیں پائندہ اے تابندہ مولا اے ذکر شالا تواریاں ساڑیاں نسلیں اچ محفوظ رہو آباد ارشاد رہو شالا جیندے رہو رضوان عباس قیامت صاحب تشریف لائے ہیں بہت بڑا نام بہت بڑے مولد منظور نظر ذاکر دے فرزاندن تے ہن کے صلاح ہے اسا تھوڑا جا پڑھ لویے یا توانو انہاں دے حوالے کراں پڑھیے جناب آج ربوں اتفاق نال 17 ربیع الاول ویسے تو جلسوں دے نا 4 اکتوبر دا 4 اکتوبر بھی رل گئی تو 17 ربیع الاول بھی رل گئی آج بہت بڑا دن ہے سنی منائیں دن 12 ربیع الاول سیر ہلیں دے ہو تو شیعہ منائیں دن 17
اج 17 جناب جبریل ایک دیاڑے مسجد نبوی دی چنڈ اپنے دل وچ بیٹھا سوچیندا ہے جو قرآن اللہ دا ہے پہنچیندا نبی تائیاں یا درمیان وچ میں وسیلہ نہ ہوندا. یار تھوڑا جا بولو نیاز حسین. ساڑھے نال کوئی نہیں ہوندے جڑے سانو مطلب حوصلہ افزائی کریں تو سا بولنوں دے تا سا پڑھنوں. مولا تن رنگ لائے اگر میں درمیان وچ وسیلہ نہ ہوندا تا اللہ دا قرآن نبی تائیں کیویں پہنچیا. خطبے دے بعد جناب محمد مصطفیٰ ختمی مرتبت سرکار فرمائدن جبریل تے کے بیٹھا سوچیندا ہے. ادھے بولے ادھے چپ کر گئے. سائیں امر معصوم ہے انکار کرنا تا جڑ دی نہیں. سوچیندا یو بیٹھا ہم جو قرآن اللہ دا ہے تے پوچھیندا توڑے تائیاں اگر درمیان وچ وسیلہ میں نہ ہوندا تو ایک قرآن کیویں پہنچیا. جناب محمد مصطفیٰ فرمائندے نے پہلے اے دسا جو قرآن لیندا کتھوں ہے. قرآن لیندا کتھوں ہے. اسا کہ جی میں سدرۃ المنتہا تے کھلوویں دا میری حد بننا ہے سدرۃ المنتہا. سامنے ہے نور دا ایک جبہ اتھو بصورت آواز قرآن میرے کنہ تائیں پہنچ دے تو میں سن کے توڑے تائیں پہنچے نا. سرکار فرمائندن آج بات سدرہ کراس چکریں اور توڑا امتحان ہے. 2 بندے نہیں بولیں دے کہڑے کہڑے جڑے لنگر ڈھیر کھاتی بیٹھے ہوں میں تو اوہی نہیں بولیں دا جس نو نہ ملے ہوئے. اور پتہ نہیں کیفیت کیا ہے. رضائے شاہ جی سرکار فرمائندن میں پیاداں آج سدرہ کراس چکریں جے کوئی حوارین عرشی چو روکی تا انہوں آکھیں کہیں ہور دا نہیں بطول دے بابے دا حکم ہے. شہباز صلی اللہ علیہ وسلم سدرہ کراس کی تیز اس نور دے جبے تائیں پہنچائے. کیا ڈٹھا اس نور دا حجرہ نور دا دروازہ نور دی کھڑکی اندر نور ہی نور ہے. کہ ڈٹھا سی ہستی ہے جڑی سجدے دی حالت چے زبان تے تسبیح جاری ہے. سبوحن قدوسن ربنا و رب الملائکۃ والروح. جبریل آدھے میں انتظار کھڑا کرے نا جو سر چاوے تب ویکھاں جو ہے کون تو ساں ہو ہی نہیں تھے. بڑی مہربانی. جبریل آدھے اس لئے میری حیرانگی دی حد مکی جدہ تسبیح مکی تے اس ہستی سر چایا. آدھے کوئی ہور نائی اگو حسنین دا نانا بیٹھا. آدھے میری حیرانگی دی حد مک گئی. میں قدمہ تے ڈھائے پیوں تے ہاتھ جوڑ کے اتھائیں وعدہ کیتا سرکار میں ایک قدا ہی نہ سوچے ساں. میں نو تا آج پتہ لگ گئے جو میں قرآن لیندہ ہی محمد کو لوں قرآن دیندہ ہی محمد لوں. تو آج بہت بڑا دن ہے. میرا دل چاہتا ہے جو میں جناب نو نبی دا شان نہیں کیونکہ نبی دا شان بیان کرنا ہوئے یا اللہ کرے. سیکٹری صاحب چپ کر گئے. ساڑھے جھانگ دی زبان ہے چاہتے ہیں جڑا چپ کر ونجے انہوں آدھے نا مپ ماری بیٹھے. ساڑھے میری سیکٹری مپ مار میں جا. نبی دی شان بیان کرنی ہوئے یا زبان توحید ہوئے یا زبان حیدر قرار ہوئے. میں نبی دی ذات دا شان نہیں دل چاہتا ہے جو نبی دی جتی دا شان سنوا ماں کہ اساں شیعہ دی نظر اچ نبی دی نالین دا کے مقام. صلوات سارے اچھے آواز نال سارے حضرات. اے یا نبی
تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام گھبرائے تو نہ بیٹھے یا نبی بابا رضا شاہ جی دعا کر سو یا نبی تیری جتی نو سلام جس جتی نو میں سلام پیش پیا کردہ او عام جتی نہیں ہون میں تو انو واسطہ دے میں اسے جتی دا تھوڑا جا بولے کرو یار ذاکر مولوی نا مولا تو رنگ لائے میراج علی رات 27 رجب المرجب دی رات ایہا جتی نبی پیریں چپائی معطروں کے معمبروں کے براق تے سوار ہوئے رسول عرش نہ سجے نہ کھبے عرش اتنا ہے پرواز شروع کی تھی زمین دے وڈے وڈے سردار تلے لطف لو تو بولو نہیں تھے وڈے وڈے نواب تلے بادشاہ تلے وزیر تلے جاگیردار تلے تے محمد دی جتی اتے میں ہونے مکہنا توڑی میں حالت ویکھ لئی میں ہونے مکہنا پہلا آسمان تلے محمد دی جتی اتے لالا سیانا بندہ ہے تے بولنا لا بندہ دوسرا تلے محمد دی جتی اتے چوتھا تلے شیعہ سنی کتاب میں جو چوتھے آسمان دے چند نبی رہندن انہاں نبیاں نو نماز پڑھا کے انہاں نبیاں رکاب نپی بطول دا بابا براق تے سوار ہوئے ہن ملنگ جے بندہ مینو آکھن دے او چند نبی تلے تے محمد دی جتی اتے بابا صرف جتی دا شام پنجواں تلے چھواں تلے ستواں تلے محمد دی جتی سدرۃ المنتہا تلے محمد دی جتی وی دریا رحمت دے تلے محمد میں جی میں منہ کھولی بیٹھے میں سمجھے ہونے نعرہ ماروں لہو تلے کرسی تلے محمد دی جتی اتے قلم تلے حتیٰ کہ اللہ دا عرش تلے محمد دی جتی عرش تے ٹہلنا شروع کیتا ہے رسول تے اللہ اپنے مٹھے مدنی دی ٹور بیٹھا وید ہے اچانک جیدہ رہو اپنے مٹھے مدنی دی ٹور بیٹھا دے دے اچانک نبی دے ذہن وچ خیال آیا بارگاہ ربوبیت تے میں جتیاں نال نہ ٹراں ادب اجازت نہیں دیندا جو اللہ دے عرش تے جتیاں نال ٹراں اے ذہن وچ خیال آیا تھوڑے جائے جھکے جتی دے تسمے نو ہاتھ لایا آواز قدرت ای ملا حبیب کیا پیا کرے نا مالک جتی پیا لہے نا مالک فرمایا آج نہ لہا میں اللہ عرش بڑھایا ایتا ہے محمد دی جتی دی زینت اس جتی نو سلام پیش پیا کردہ یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو اس تو بڑی سطر میری ذاکری اچ کوئی نہیں کیڑی جتی پیر مرتضی شاہ جی جینو جبریل چاچا چمے دریا جینو جبریل چاچا چمے
کیا بات ہے شالا جی ذرا مولا صحت دیونے بلندے مومن بلندے سونا لگتا آباد اور سارے نہیں مرضی لیکن اچھا جی بسم اللہ نیاز بھی آ گئی رسول پاک دی مولا انہاں دے رزق وچ برکت پاوے اللہ بھاویں خیر انہیں جیندے رہو مولا تو رنگ لائے صرف ثانی وات نہ پڑھا نال ایک جملے دے اضافہ کراں اجے 17 ساڈے سنی بھائی منائندن 12 مہینہ ہکو نیاز چال ہے بول صحیح اللہ بھاویں خیر سارے جو اسے درد منگتے ہیں مولا تن رنگ لائے تسا ڈٹھو سی پاک نبی دی جتی دا نقش کوئی بیج بڑا کے سینے نال کوئی پگڑی نال کوئی جھنڈے نال اے نبی دی اس جتی دا نقشے جڑی عرش تے گئی حشر دہاڑے سنی بھی متھے لگنا ہے نبی دے شیعہ بھی متھے لگنا ہے ایو نبی ساڑھ کے چپوچھی میرا پیارا امتی جیڑی میرے پیران دے تلے آئی او تینو یاد رہی جیڑا میریاں مہران دا سوارا دل خوش ہوئے تو بولے آئے جوانی سلامت شالا جی درہ مولا ترنا گلائے اس جتی نو سلام پیش پہ کرنا یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام جینو جبریل چاچا جبریل دریا جینو جبریل چاچا جبریل دریا جینو شیعان دا پیر پوچھے تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام راضی ہو جناب رضوان صاحب ہی آ گئے ہون ذرا بیڑی کدھی لاوی صلوات کچھ آواز نال سارے حضرات ایک اپنے مرحوم استاد قبلہ مرید عباس لنگا صاحب دی یاد ہے ایک 70 پرانے قصیدے دی مظہر ذات جلی علی پیر ڈسے ہر پیر اے انہاں دے لکھے ہوئے قصیدے جنہاں دیاں شاعریاں تے سائیاں تے 10 خاتون آج سڑکاں تے لکھی دین اے مسلیاں تے لکھے ہوئے قصیدن مظہر ذات جلی علی پیر ڈسے ہر پیر دا خیبر دا میدان چلی میں دین دی صبح بعد نماز فجر نبیاں دے سردار مسلح تے بہے کے دعا منگی انہیں لگتا ہے جو باب غلام علی دی روح وحدی پئی آئی دعا دے حد دے دعا چاہے آسمان دا مخاطب ہو کے فرمائندن امددنی میری مدد کر آنکھ پاک نبی آواز آئی نا مونجھا تھی اجائی مونجھا نہ تھی وہاں 40 دہاڑیاں دا وعدہ تے چلی وڈیاں چڑھ پہ تے کراں کیا آواز قدرت کیا ہی پوری توجہ محبوب میرا بڑے علی محبوب
لگی بس مک گئی مجلس 31 سال ہو گئے پاکان دی نوکری کردیاں کوشش کی تھی جو کہیں دی مجلس دی چوری نہ کراں نیٹ تو چاہ کے تے اپنے مضمون دا حصہ نہ بناواں 5 دفعہ دا زواراں 2 دفعہ دا میں حاجیاں 14 دی چوکھٹ تے منگے آئیو کو جے جو سائیوں او عطا کرو جڑا سب تو وکھرو حسین دی تھی دی غربت دا میں بند پڑھنا ہے جڑے سراف بیٹھے ہو تساں گھر ون کے سوچے ہے کہ اے واقعی اے خیال ہی نویں اے مسائب دی رمزی ہو رہے اے کہیں دے مسائب دی نقل نہیں کتھو شروع کراں حسین دی زخمی کنالی تھی دنیا تو ٹر گئی بس میں نیڑے تو ایک بند پڑھنا چاہتا اور نیاز حسین اے میاں علی دی نگری ہے مکانی لوگو ذاکری دی ابتدا دا علاقہ ہے میں نوکر میں غلام حسین دی ڈکھی تھی دنیا تو ٹر گئی 9 دہاڑیاں دا کٹھا پانی سجاد دیت فرمائندے نمہ میری بہن نو غسل دے میں حجت خدا میں حجت تمام کر آنا میں کفن دا بندوبست کر دوں حسنین شاہ جی نیاز حسین سارے عزادار دعوت مکانی نوئے سپیکر ساڑے مزاج دا نہیں لیکن دعوت مکانی نوئے ادو غسل مکہ ہے امتی ذاکرہ میں سیدادیاں دے غسل قدا نہیں پڑے ادو غسل مکہ ہے اندر حسین فضا آواز دیتی ہے آلیت کفان جدہ حسین فضا کفن منگے مری حسین در زندان دو ڈٹھے تو سجاد ہتھو خالی سجاد در زندان تر روندہ کھڑے بی بی آدھی سجاد پالن علی ماں کفن پہ منگ دی کفن جدہ کفن دا نام آئے دھیاں دے پردے ہونی راج رنہ سجاد پھوپی دے مخاطب ہو گیا دے میری غربت دیوان کدہ ہاتھ مکسی تے سجاد آکھے رب جان میں کو بھین دا کفن نہیں شامی دیں دے مارے عابد سارے ترانے اچھا تے سجاد کی کران نیاز حسین ہر شخص نو ہوں دے آن دی ماں جائیداد اپنی تے تھوڑے بندے آئے کی تھی تیری سہوریت جاگیر جو ہے مانگ کفن سکینہ ٹھہر کئی شرما کے بیٹھے رہوں میں نہ کراں تیری سہوریت جاگیر جو ہے مانگ کفن سکینہ نیاز حسین سجادہ دے تیری سہوریت جاگیر جو ہے مانگ کفن سکینہ کانے رجرنی آلیہ مری سین رو کیا دی سجاد تین آکھا ٹھیک ہے شام اچ میری سہوری جاگیر ہے لیکن میں شام اچ مجبور ہوں سیدہ دے کیڑی مجبوری ہون سجاد دے گالج باہیں پائیاں ایسا ماتم کر کے آدھی اگے چادران منگیاں او انہا کوئی نہیں دیتیاں کی میں ڈے سے نہ کفن ایسا مظلوم دی دھیے چولے ویچ دفنا چا آج لک واہ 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 مولا توڑا پرسک میں نہ کرا بابا
اگے چادر منگیاں نہیں نہ کوئی نہیں دتی اگے چادر منگیاں نہیں نہ کوئی نہیں دتی کی میں دے سے نہ کفان اس اگے چادر منگیاں نہیں نہ کوئی نہیں واہ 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 کی میں دے سے نہ کفان مظلوم دی دھیے چولے ویچ دفنا چا آج ڈک